السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ میں ہوں سجاد جانی ود my team. کیسے ہیں آپ؟ رمضان کیسا گزر رہا ہے؟ اور اج فرید دی آواز نہیں آئی، ویسے حرکتاں کر رہے، آواز نہیں آئی، ویسے چڑھیا پورا۔ یس، یس۔ ہاں، ٹھیک ہے۔ لو جی ناظرین، آج کے ٹی ٹائم میں ہوگی گیم۔ ایہہ تسی سمجھ گئے ہووو گے، جیہڑی اسی گیم کردے آں کہ ہتھ پھڑا دلدارا اتے گل پکی ہو گئی۔ ہاں، اوہ اسی اج گیم کھیلاں گے۔ سب توں پہلے فیصل صاحب نوں پچھدے، فیصل، سگرٹاں دا سناؤ۔ ہائے، فیصل دی اج اوہ حالت سی، ڈگیا پھر رہیا، گالاں کڈھی جا رہیا ساریاں نوں۔ کہندا، "استاد جی، میرے کی ہو رہی، شیورنگ، کانبا چھڑ گیا مجھے۔" بھائی نے تہاڈے اکھاں تے پٹی بنھ کے تہاڈے ہتھ تے کجھ رکھیا جائے گا، تسی دسنا کہ کی ہے۔ تے جیہنے دستا؟ استاد جی، اوہ گیم نہ کریا کرو، اللہ دی قسم، میں تراہ کڈھ کے رکھ دیندا۔ استاد جی، کوئی ہور گیم؟ نہیں، اوہدے چ اج ایسا کجھ نہیں گا۔ سانوں ایسا کجھ لبھا ہی نہیں، اسی بڑی کوشش کیتی سی، سانوں لبھا ہی نہیں، سانوں نارمل چیزاں ہی لبھیاں نیں۔ چلو ہاں، سب سے پہلے کنا؟ جیہدے تے آ گیا، اوہ کردے ہوندے تسی جیہڑا۔ کرتوت۔ کی آ گیا؟ لے۔ نہیں، نہیں، جیہدے تے آ گیا پاکستان۔ ہاں۔ جب آئے گا عمران، سب کی جان بنے گا نیا پاکستان۔ بنے گا نیا پاکستان۔ بھا جی نوں نظر ککھ نہ آوے فیصل۔ میں کہنا اگے ہو جاؤ فیصل۔ استاد جی، نہیں، میں نہیں استاد جی، آہ گیم اوہی اوہ جیہڑا شیواں رکھنا۔ نہیں، اوہ کوئی ایسی شے نہیں گی، کوئی ایسی شے نہیں گی۔ رمضان آ، میں رمضان دے وچ روزے رکھے نیں، میں کوئی ایسی بے غیرتی نہیں کرنی۔ نارمل آ جی، یقین کر۔ ایہدے اسی نہیں رکھے گی گل۔ آہو، تے میں کہیا روزے رکھے نیں، میں کسے ایسی بے غیرتی نہیں کرنی۔ کدی میری گل من وی لیا کر۔ ہاں، استاد جی۔ فیصل صاحب دا وی روزہ خربوزے نال۔ صحیح گل آ نا۔ ہتھ اگے کر فیصل۔ مینوں نظر آ رہیا۔ آ رہیا؟ ہاں۔ ایہہ کنیاں انگلاں؟ لے۔ خدا دی قسم، کوئی ایسی شے نہ۔ اللہ پاک دی قسم ہے، کوئی ایسی شے نہیں۔ مولا۔ بھائی نے اپر کپڑا کیتا تے ایتھے رولا۔ خدا دی قسم فیصل، کوئی ایسی شے نہیں۔ یار، نہ، استاد۔ اوئے یار، میں کہہ رہیا کوئی ایسی شے نہیں۔ کہہ تے رہیا کوئی ایسی شے نہیں۔ استاد جی، تسی کھاؤ قسم، کوئی ایسی شے نہیں۔ اللہ دی قسم ہے، کوئی ایسی ڈراؤن والی شے نہیں۔ استاد جی۔ کوئی ایسا جانور نہیں، کوئی ایسا کچھ نہیں۔ خدا دی قسم ہے، تینوں قسم تے نہیں یقین؟ استاد جی، نہ کریا کرو استاد جی۔ قسم تے نہیں یقین تینوں؟ تھلے کر۔ بھائی، اوہ پردہ وی تھلے کرو ایہدا۔ ہتھ سڑ جانا۔ تھلے کر، ہتھ اگے کر۔ اوہ کہندا سڑ جانا استاد جی، نہ۔ اچھا، اوہ کی مطلب تیرا، اللہ معافی دیوے۔ تھلے حساب نال ایڈا نہ کر۔ نہیں، نہیں استاد جی، اللہ دی قسم ہے، نہیں نہ۔ ہاں، چل ہتھ اگے کر، ہتھ۔ ہتھ اگے کر۔ عید تک رحم آ جانا، کوئی رولا نہیں۔ او یار، نہ یار۔ استاد جی، تسی ویسے اوداں سٹ دیو استاد جی نال۔ یار فرید، فیر گیم کھیڈ لو یا فیر چولاں مار لو۔ فیصل صاحب، میں چار قسماں ایڈیاں ایڈیاں وڈیاں کھا لئیاں تے میں مطلب، میں بے غیرت آں بئی میں قسماں کھائی جا رہیا واں کہ کوئی ایسی گل نہیں، کوئی ایسا۔ اللہ بھلا کرے۔ ہتھ دی لائٹ بند ہو گئی لگدا۔ چل یار۔ ہے کی ہے؟ یار، فیصل صاحب۔ استاد جی، کی مسئلہ نے؟ اچھا یار، جدوں تیریاں اکھاں استاد جی، کوئی جرمانہ تیرے چنڈاں ویکھیں نا کنیاں ماردا جدوں تیریاں اکھاں۔ انگلاں کھول، انگلاں کھول۔ انگلاں۔ چل۔ چیچی گئی۔ اوئے، ویکھیا استاد جی، گھنٹے نے۔ اچھا یار، چل۔ ہاں۔ اچھا، چل۔ چل۔ استاد جی، خدا دی قسم، کوئی ایسی شے تے نہیں نا ہے۔ لو جی ناظرین، دسنا کی۔ استاد جی، ایہدے پٹ تے بٹھا دیو بس۔ او نہ اوئے۔ ناظرین، دسنا آ کی ایسی شے۔ استاد جی، استاد جی، ہے کی ہے ویسے؟ ایہہ جو وی نرم کیتا ماڑا جیہا۔ اوئے، اوئے، دھیان، تھلے کر، تھلے، دھیان، تھلے، تھلے۔ دھیان، تھلے رکھیں ہتھ، ہتھ ایداں اکڑا کے۔ او چپ کر۔ ڈنگ مارے گا ہی نا۔ نہ، استاد جی۔ نہ، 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 نہ۔ اوہ بٹھ کرن لگا ای۔ اوئے نہ۔ اوئے گندا۔ گندیا۔ چل، چل، چل۔ ہاں جی، اوہ کی گھٹ کے نہ پھڑ لئیں، نکل جانی ساری شے۔ وال، وال آ۔ وال ایڈے سخت ہوندے آ؟ وال، وال بچ گئے جی۔ ہاں جی۔ گھٹ کے دیکھ ایہنوں، گھٹ کے۔ ہاں، نپ لا، نپ لا، کچھ نہیں کہندا۔ گھٹ دے، گھٹ دے۔ چاہ دا کھائی دا وا۔ یار، ہے نا، مینوں کوچی جیہی لگن ڈئی۔ ہاں۔ بس کی سی؟ آ لے، آ لے، کی ہے؟ ایویں دفع، دفع جا۔ خدا دی قسم، میں تے تکا لایا۔ کوچی آ۔ فیصل صاحب، ویری گڈ ججمنٹ یار۔ سار۔ جتھے سار آ گیا۔ سار۔ سار۔ بابل کی دعائیں لیتی جا، جا تجھ کو سکھی سنسار۔ واہ۔ سار، آ جا بھئی سار۔ مٹھیا۔ تیرا دتا ای رب نے، سار اگے آ جا۔ بہت گلاں کردا سی نا فیصل نوں، ذرا آ ہن مقام مبروک ہوئے گا تیرا۔ پرے کر لو ذرا۔ اوئے۔ اوئے سوہنی۔ سوہنی، میں تینوں کہیا سی کہ جیہڑا کی گل، چھٹی کر گیا؟ بول وی جا، بولی جا ماڑا ماڑا۔ سوہنی، میں تینوں کہیا سی جیہڑا کل پرسوں دا ہووے نا، اوہ لے کے آئیں۔ تازہ۔ استاد جی، گرم گرم ہوندا وا، اوہنوں پتہ لگ جانا۔ استاد جی، ہتھ اگے کر۔ اوئے۔ مٹھا صحیح۔ قسم استاد جی، بچے نیں۔ اچھا، ہن اپنی واری کی تکلیف ہوئی اے؟ نہ استاد جی۔ استاد جی۔ نہیں، نہیں، کچھ نہیں، کچھ نہیں۔ اللہ دی قسم استاد جی، استاد جی دا دل چھوٹا جیہا۔ استاد جی، ایہہ جیہڑی میں گھڑی لائی نا، ایہہ ہارٹ بیٹ دسدی۔ مٹھے، میں رمضان دے وچ ایہو جیہی بغیر، تسی روزہ رکھیا؟ تسی روزہ رکھیا توں؟ ہاں جی استاد جی۔ تے فیر؟ آہ ایتھے رکھیا، توڑنا تے۔ ہاں، تے بس ٹھیک آ۔ استاد جی، قسم اوہدے بچے نیں استاد جی، نہ۔ استاد جی، کی کرن ڈئے؟ اوہ، اللہ دی قسم استاد جی، اوہدے کول نہیں ہونا۔ مٹھے، ہتھ پرے نہ کریں ہن۔ آہ کی آ؟ اوہ استاد جی، اوہدا بلڈ، اوہ بلڈ نکلن ڈیا۔ او یار مٹھے یار، کی بے غیرتی کرن ڈیا؟ آہ کی؟ ہتھ اگے کر یار جی۔ مٹھے، ہتھ نہ پرے کریں۔ استاد جی، ایہدا تے بلڈ ای بہت خطرناک ہوندا اے۔ استاد جی، اتے کرو تھوڑا۔ اوئے، آہ کی؟ اوئے، بلڈ استاد جی، اوہ خون۔ آہ کی چویا؟ او یار مٹھے، ہتھ اگے کر۔ استاد جی، ایہدا خون ای بڑا ڈینجرس ہوندا اے۔ اوئے، اوئے، ایڈی سمیل۔ ہتھ اگے کر، ہتھ اگے کر۔ استاد جی، خون ایہہ اے۔ ایہہ کی سی استاد؟ مٹھے، ہتھ اگے کر۔ مٹھے، ہتھ اگے کر نا، تینوں میں کہہ رہیا۔ اوئے، سمیل کیہڑی؟ یار، یا تاں فیر کھیڈ لو تے یا فیر نہ کرو کچھ۔ اوئے، اوئے، آہ کی استاد جی، نہ گندا بہت خون۔ نہیں استاد جی۔ استاد جی، ایہدے تے خون ای نے داغ نہیں جانے آ۔ اورے آ یار۔ ہوئے، ہوئے، ہوئے۔ ایڈی ماٹھی سمیل۔ استاد جی۔ اوہ بلڈ۔ ایہہ کی آ؟ یار مٹھے، کی کر رہیا؟ استاد جی، ایہہ کی آ؟ اچھا، ہتھ اگے کر۔ اوئے! نہ استاد جی، کرا کے کسے دا لہو۔ اچھا یار، ہتھ اگے کر مٹھے۔ استاد جی، نہ۔ استاد جی، تے بلڈ ہیگا، سارا ای بلڈ اے، تے ایہہ تے بلڈ لتھنا ای نہیں وچارے دے۔ استاد جی۔ استاد جی، جانوراں دی نہیں۔ ایہہ تاں ٹاکی آ۔ اوہ ٹاکی نہیں آ، جیہدا جواب۔ ہاں، دس کی آ؟ سوال پورا جواب دس۔ استاد جی، گلی ٹاکی آ۔ نہیں، کی اے، کی اے؟ گلی ٹاکی نہیں، کی اے؟ ایہہ آہو، گلی ٹاکی ہوئی آ اک۔ آہ کی آ؟ اوہ بلڈ لگا ہویا ای اوئے، مرے۔ تے آہ کی آ اینا وڈا؟ چل، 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 دس کی اے؟ آہ گلی ٹاکی استاد جی نوں لگا وا۔ ٹبکے۔ کی آ؟ ایہہ صفائی والی تے نہیں چک لیا کسے نے؟ اوہ وڈی ہوندی تھوڑی۔ اوہ تھنر جیہا نہیں ہوندا؟ چل۔ ہیں جی؟ تھنر۔ نہیں، تھنر نہیں گا۔ نک صاف کر لے، نک صاف کر لے مٹھے پہلوں۔ استاد جی نوں مٹی دا تیل لگا وا۔ مٹھے، خوشبو لے اک دفعہ، فیر تینوں پتہ لگو گا۔ او یار۔ چل ذرا خوشبو لے، خوشبو لے مٹھے۔ او یار۔ یار مٹھے، کچھ نہیں اے۔ نہیں استاد جی، ہے گلی ٹاکی اے لیکن۔ اوہ گلی ٹاکی اے، لیکن کی آ؟ ایہدے ہتھ چ پھڑائیے، آپے پتہ لگے گا۔ آ دس کی اے؟ پھڑ، پھڑ، کی اے؟ آ پھڑ، سدھا ہتھ کر۔ چل۔ دس کی اے؟ صحیح گندیا کرتا تسی مینوں سارا ای۔ اس توں اگانہہ گندیا توں ہونا توں اے۔ توں پورے محلے چ ہویا، توں ایتھے وی ہو گیا۔ ہاں جی، کی اے؟ ہیں؟ ہار گیا؟ ہاں جی۔ ہار گیا جی مٹھا۔ مٹھا صاحب، ایہہ نا ایہہ سنگھو کی اے؟ ہن کھول لے۔ چلو، بس، کھول لو۔ اوئے، آہ کی؟ ہار گیا مٹھا۔ چلو، چلو۔ سیاہی سی۔ چلو جی، چلو۔ سیاہی۔ سیاہی سی، تینوں سمیل وی آ رہی اے۔ آ پھڑ یار سوہنی۔ لو جی ناظرین۔ ہاں، مٹھے، ویری گڈ یار، تیری قسمت ای بڑی تیز اے۔ اوئے، ایتھے ہور چشمے تے۔ ہاں جی۔ جیہدے تے آ گیا ریرا۔ واہ واہ۔ ریرا آ گیا جتھے ریرا۔ وڈا ریرا۔ تارا را ریرا۔ آ جا اگے سوہنی۔ نہیں، سوہنی نہیں۔ سوہنی نوں پتہ کی کی آ۔ بس کلے فرید دا ای آ۔ اوہ توں اودھروں فرید نوں ایدھر بھیج۔ استاد جی، پتہ کی گل؟ اسی ہن تہاڈے لئی تے سوہنی لئی میں آپ چھاواں لے کے آنا۔ لے کے جو دل کرے گا لے آئیں۔ ہنی لے کے آنا میں، ہنی لے کے آنا۔ بولی، بولی لے آئیں بھاویں توں۔ چلو، ہنی لے کے آنا میں۔ ایہہ آئے گا مزہ۔ ہاں۔ کیونکہ اسی ایہدا ذہن بنا تا مزہ۔ کہ ساڈے کول کچھ نہیں ایسا۔ او استاد جی، خدا دی قسم اے، او اے فیصل، اللہ معاف کرے۔ او یار، توں چپ کر جا فیصل بھائی، خدا دا ناں ای۔ ایڈی گندی۔ ایہناں نے نا خدا دی قسم اے، بعد چ توں کہنا کہ تسی چپ رہے او۔ استاد جی، جے واقعی اوداں دا شغل کرنا وا تے ٹھیک آ، جداں آ گیا یار استاد جی۔ اوئے اللہ نے مینوں بچایا ای، قسم اے استاد جی۔ اوئے میری تقدیر اے۔ مٹھے ہوراں ورگا ای، ہتھ اگے کر۔ اوئے میری تقدیر اے۔ او اللہ، استاد جی، ہن مینوں اٹھ لین دو، استاد جی۔ اوئے، کی آ؟ مینوں جان دو۔ او کی آ؟ او بہہ جا، ہتھ اگے کر جلدی۔ اوئے ہوئے، سوہنی یار، تینوں میں کہیا سی مریا لے۔ چل ہتھ اگے کر۔ استاد جی، مینوں دس دیو پہلاں خدا دا ناں، جے اوداں اوہناں ورگا شغل آ تے ٹھیک آ۔ اوہناں ورگا ای آ، اوہناں ورگا ای۔ او نہیں، اوہناں ورگے ہوئے کتھوں اوہناں ورگا؟ فرید، ہتھ اگے کر یار۔ اوئے اوہناں ورگا استاد جی، تسی کیوں جھوٹ بول فرید، ہتھ اگے کر۔ فرید انٹیلیجنٹ اے، ایہنے بجھ لینا کی۔ استاد جی، اوہناں ورگا تاں نہیں۔ استاد جی، فرید، ہتھ اگے کر۔ استاد جی، آہ کی آ؟ پتا نہیں کوئی تسی کی سٹن ڈئے۔ کچھ نہیں، میں تینوں دسدا، چل۔ استاد جی، اوہناں ورگیاں شیواں رکھو آ جی۔ اوہناں ورگیاں ای آ، قسم اے اوہناں ورگیاں۔ نہیں، اوہناں ورگی نہیں ہے۔ یار فرید، فرید، آہ پٹاکی لاؤن لگا منہ تے۔ تے استاد جی، فیر تسی اوہناں ورگا کرو۔ ہتھ اگے کر، ہتھ۔ بھائی، ایہدی عید آ رہی، ایہدی انگل گل جانی بھا جی، نا۔ یار، ہتھ صحیح اگے کر۔ بھا جی، انگل لتھ جانی ایہدی، نہ کرو۔ استاد جی۔ لکھ لعنت، میں تیرے تھپڑ مارنا ای ہن۔ اوئے دھیاں۔ ہتھ اگے کر، ایتھے ہتھ اتے رکھ۔ پیار دینا پوندا بھیناں نوں۔ آ لے۔ جان لیوا چیز ہیگی اے۔ اوہ توں جوڑا ہی اے پورا۔ استاد جی، میں سٹن لگا واں۔ نا، میں ادھروں تیرے سٹ دینی آ۔ استاد جی، اللہ۔ اوئے، ہلن دے ہی آ، ہلن دے ہی کوئی۔ استاد جی۔ ہلن دے ہی آ۔ استاد جی۔ نہیں یار، ہلن دے ہی آ۔ آہ کی گل اے؟ نہیں پتا۔ چپ کر، چپ کر۔ چل، چل، ایہنوں دوجے ہتھ نال دیکھ کی آ۔ اک منٹ۔ گھٹ کے دیکھ۔ نہیں، نہیں، مار۔ دوجے ہتھ نال دیکھ، دوجے ہتھ نال۔ او دوجی سائیڈ توں لائی آ۔ ایہہ کتھے لائی جانا انگل؟ او جو منہ تھانی لائی جان ڈیا۔ او پاگل اے یار۔ او یار۔ فیصل بھائی، خدا دا ناں جے نہ دندی وڈھ دے کی میں تیری۔ چل یار، چل۔ یار، سوہنی لگدی اے۔ استاد جی، کداں چک کے لیایا ہونا؟ چل، چل، چل۔ اچھا، اچھا، چل۔ او کچھ نہیں آ، فرید صاحب۔ شابا فرید، شابا۔ چل یار، چل۔ فرید۔ ایہدا ڈنگیا پانی نہیں منگدا۔ ہائے، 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 ہائے۔ یار، بڑی گل آ رہی اے۔ یار، اینی دی سمیل وی۔ فرید، توں دس دے نا، توں دس دے نا کی آ، تینوں 10,000 روپے دیاں گا۔ بھا جی، دس دینا ایہنے۔ اچھا جی؟ ہاں۔ تینوں کداں پتا؟ میں تہانوں دسدا، اوہدی وجہ تہانوں دسدا میں، دیکھیو۔ اچھا، ایہنوں پہلے پتا؟ نہیں، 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 نہیں۔ میں دسدا ہوندا جی۔ اوئے ہوئے، ایہدی سمیل کنی آؤن ڈئی، فرید، سمیل۔ کھان والی شے وا یار۔ لج دی سمیل ہوندی بہت۔ او بکواس، بکواس بند کر۔ تینوں گھوڑا گھوڑا نہیں ذہن چ آ رہیا تیرے؟ استاد جی، ہے کوئی ایداں the item ہی آ۔ کوئی میرے واری گندی جیہی شے لے آندی تسی۔ او بندہ وی ایداں دا ہی آ توں۔ چل۔ استاد جی، ایہہ مٹھیائی تے نہیں ہیگی؟ لکھ لکھ مٹھیائی چ سمیل ہوندی اے۔ فرید، لاگے لاگے ہی آ۔ چل یار، چل۔ بس لاگے لاگے پہنچ گیا توں۔ پورے کمرے سمیل ہو گئی ایہدی۔ استاد جی، ایہہ نا میسو لگن ڈیا وا۔ لکھ لکھ تیرے میسو تے، دس ہے۔ ایہدی غربت دا اندازہ لا لو، ایہنوں میسو کہہ رہیا۔ ہاں جی۔ او میسو چوں سمیل نہیں آؤندی ہوندی۔ یار، توں کدی دیکھیا نہیں؟ بچے بیٹھے ہوندے اکثر۔ استاد جی، فیر میریاں اکھاں کھولو، مینوں پتا لگے۔ تیریاں اکھاں بیٹے میں کھولاں گا، ٹھہر ذرا کچھ۔ ٹھہر گیا۔ اک منٹ۔ یار، توں اکثر دیکھیا ہونا۔ او یار، اکثر دیکھیا نہیں، کھوتا ریڑھی دے پچھے اوہناں نے اوہ استاد جی! تھیلا لایا۔ تھیلا لایا ہوندا۔ تے جیہڑی برآمدگی ہوندی اے، اوہ تیرے کول ہی ہونا۔ لدھ وا۔ آہ فرید، ویری گڈ، کول کول ہی آ۔ نہیں، بیدا۔ لدھ والی ڈبی آ۔ استاد جی، ایہہ لدھ نہیں ہیگی، لدھ جیہڑی آ اوہ اوہ اوہدا توں کہہ لدھ ہوندی، ہن میں کھائی نہیں سی۔ پھکا مار۔ اچھا، کی آ؟ روزہ۔ استاد جی، ایہہ میسو ہیگا وا۔ میسو؟ ہاں، مٹھیائی والا۔ میسو اے یار۔ چل ہور اک ہور گیس کر لے، جا جلدی کر۔ رس گلا ہوئے گا یا فیر۔ یار توں اک منٹ ٹھہر جا، میں تینوں دسدا۔ او تیری بھین دی۔ یار، چل ہن دس کی اے؟ استاد جی۔ جا، جا عیش کر۔ بھا جی، تسی صحیح انعام دتا سی کہ نہیں بجھ ہونا ایہدے کول۔ پیسے ودھاؤ ذرا۔ 10,000۔ اوئے۔ 29,000۔ ہاں۔ استاد جی، ایہہ پتی تے نہیں؟ کیہڑی پتی؟ چاہ والی۔ چاہ دی پتی ایداں دی ہوندی اے؟ یار، وی ہن کی ہو سکدا وا، ایہہ حساب تے لاؤن ڈیا۔ یار، ایہہ کی اے سوہنی، دس دے، بکواس کر توں وی کچھ۔ ایہہ بگناٹ کول آ، بگناٹ بچے نہیں اکثر ذرا۔ ہار گیا؟ یار، میری سن گل، تسی جو گھر وڑدا نوں کہندا نہیں ہوندا، یار، اینی سمیل کاہتوں آؤندی، کوئی بلی کم دکھا گئی؟ اوہ ذہن چ لیا ذرا۔ استاد جی، ایہہ نا لڈو۔ اوکے۔ لو جی، لو جی فرید صاحب۔ نہیں، بجھ لیا استاد جی، پتی۔ ویری گڈ استاد جی، فرید دے ناں دیاں تاڑیاں۔ فرید نے بجھیا وی اے جی۔ بجھ لیا کہ پتی اے چاہ دی۔ ہائے، سمیل کرتی یار۔ چل یار، ہتھ دھو آؤ۔ مٹھا جی۔ چلو جی، لو جی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ فرید۔ کیوں؟ نیلے کر تے سارے استاد جی، باقی فرید دا مزہ آیا استاد جی۔ فرید دا مزہ آیا۔ سمیل ہو گئی پورے کمرے چ۔ اچھا، آہ میں ایس توں لیاندا سی، میں کہیا ایہہ نا جانور دی کھل ٹائپ لگدا وے۔ ایہنوں پھڑ رہیا کر، ہے نا؟ ہاں جی۔ لیکن تینوں کوچی دا کداں پتا لگا اوئے؟ ساری زندگی وہماں دے بھانڈے دھوتے آ جی اوہنے۔ بھائی، اوہنوں کداں نہ پتا لگے۔ گھر وی دھوندا، گھر وی بھانڈے دھوندا۔ ایہدا ریکارڈ آ، 17 منٹاں چ 2100 پلیٹ دھوتی ایہنے۔ وڈے پتیلے دا بڑا فین ای۔ اچھا جی۔ محلے چ ایہنوں فیصل کوچی کہندے نیں۔ لو جی، اک سوال۔ ہاں جی۔ اک بابا۔ اچھا۔ اوہنے سر تے گٹھری چکی آ بھوسے دی۔ آہ بھوسا ٹائپ نہیں ہوندا، تنکے۔ توڑی ٹائپ۔ توڑی، تنکے اکٹھے، ایڈی وڈی۔ اچھا۔ اگے آ گئی نہر، نہر چ پانی آ اینا اینا۔ اوئے۔ کمال، اگے نہر آ گئی یار، بڑی گل آ۔ نہر دے اندر اوہ وڑ گیا۔ اچھا۔ سمیت گٹھری۔ سمیت گٹھری۔ ایہدے پانی اینا۔ بھاجی، اوہ کی جان ڈیا۔ کوئی گل نہیں، اوہنوں روزہ لگ رہیا، پاگل ہو گیا۔ ادھ چ گیا اوہ۔ یعنی نہر دے درمیان چ گیا اینے اینے پانی چ، ہاں۔ تے گٹھری دی گنڈھ کھل گئی اے۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے میریا مولا۔ ہن اوہ کی ایسا کرے گا کہ اک تیلا تنکا وی جیہڑا نا گٹھری دے وچوں تھلے نہ ڈگے، پانی چ نہ ڈگے؟ کی کرے گا ایسا؟ اک دم گنڈھ کھل گئی اے۔ بندہ لنگڑا اے۔ یار، ایہہ کوئی سوال دا کوئی لنگڑا مطلب اوہدی وساکھی دی لکڑ پھر گئی اے تیرے۔ نہیں، لنگڑا توں چوپنا بندہ لنگڑا۔ ہاں جی، دسو۔ سوال دا منہ سر ای نہیں ہے بئی اینا اینا پانی آ تے اوہ۔ اوئے لعنتیا، اک بابا وا، ہاں۔ اوہنے گٹھری چکی آ تے آہ تیلیاں تولیاں دے نہیں اکٹھے کر کے اگ بالن واسطے لے کے جاندے۔ بھوسے والا۔ ہاں، توڑی ٹائپ۔ اوہنے گٹھری چکی اے سر تے، تریا جا رہیا، اگے اوہنے نہر کراس کرنی، نہر چ اینا اینا پانی آ۔ ہاں۔ اینا اینا پانی آ، اوہ نہر چ وڑ گیا، اینے اینے پانی چ تھلے تریا جا رہیا، جدوں درمیان آیا نا نہر دا، تے اینا اینا پانی چ آ اوہ، ہاں۔ تے اتوں گٹھری دی اک دم گنڈھ کھل گئی اے۔ ہن اوہنے کی ایسا کرے گا اس ٹائم کہ اس گٹھری دے وچوں اک تیلا وی پانی چ نہ ڈگے؟ اوئے۔ اوہ کہے گا، "مینوں بچاؤ، مینوں بچاؤ۔" نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ اوہ گٹھری کھل گئی آ، لیکن اوہدے گٹھری وچوں کھلی، اپر اوہ شاپر دی پیکنگ ہیگی۔ آہا۔ شاپر میں کہیا وی اوہنے پایا، میں دسیا وی شاپر، گٹھری چ تیلے نیں بس، کوئی شاپر نہیں، کوئی لیمینیشن نہیں، کچھ نہیں۔ سمپل بابا جیویں گٹھری چ گنڈھ مار کے لے کے جاندا۔ ایہہ دیکھو، جدوں درمیان چ گنڈھ اینج کھلن لگی اے تے بابے نوں آواز پئی گنڈھ دی بئی گنڈھ کھل رہی۔ ہاں۔ جدوں دیکھ، بابے نے اینج ای دھکا مار کے گنڈھ پرلے پاسے سٹتی۔ آہا۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، اوہ کہہ رہے وچکار وا۔ نہیں تیرے نہیں، نہیں، صحیح کہہ رہیا، کہندا وچکار کھلوتے نہیں، اینج کر کے سٹ دتی اے پرلے کنارے تے۔ ہاں، تے اک تیلا وی نہیں ڈگا، کیسی گل آ؟ گنڈھ بھاویں کھل گئی آ، لیکن بابے دی نیت صاف آ۔ ہاں۔ سمندر دیاں جیہڑیاں چھلاں نیں نا۔ اوہ سمندر نہیں ہیگا، دریا، نہر وا۔ اوئے، نہر میں کہہ رہیا۔ اوہدے ذہن چ ایہہ وا کہ نہر بابا نہیں لیندی۔ ہاں۔ ہار گئے بھائی۔ میں، نہیں، نہیں۔ بابے دے ارادے مضبوط آ استاد جی۔ نہیں استاد جی، اک تیلا نہیں اوہنے ڈگن دتا، ایہہ کداں ہو سکدا؟ دریا دے وچ؟ نہر چ۔ تے دریا چ کداں گیا؟ اوہ دریا چ دسیں کداں گیا یار؟ اوہ دریا چ چلا۔ چھڈ دے، نہر چ ای آ، نہر چ ای آ۔ اوہنے منڈے نوں کہیا جی میں دریا تے جانا۔ نہیں، نہیں۔ اوہنے کہیا، "چاچا، تسیں مینوں روپیے 50 او یار، نہر چ ای آ بھراوا، بابے نے اوہ توڑی دے یعنی کہ چکی۔ ہاں جی، دسو، دسو جلدی، نہیں تے ہار من لو جدوں تے دسو۔ سدھو بوسے دی گٹھری اے، سدھو بوسے والے دی، ہے نا؟ استاد جی، جے اوہ گٹھری دا اک تنکا نہیں ڈگیا تے اوہ گٹھری دی گنڈھ وی کھل نہیں، میں کہیا ڈگیا نہیں، میں کہیا اوہنے ڈگن نہیں دینا۔ کی کرے گا ایسا؟ اوئے آ گیا۔ گنڈھ کھل گئی اے ٹوٹل۔ تے اتوں ای اوہ کور کر کے پھڑ لے گا، نہیں کھلن دے گا ایہہ گنڈھ۔ لو جی، جواب میں دیاں گا، ساریاں تاڑی لاؤنی اے، تسیں جانا پچھانا میرا ساتھ دینا وا۔ ہاں جی۔ استاد جی، اج بابا گٹھری لے کے نہیں آیا۔ اوئے۔ ہار گئے پائن۔ لو جی، جواب ایہہ اے، جاہلو، ڈنگرو، بیوقوفو، سٹوجز، فور سٹوجز۔ میں کہیا بابے دی نتھلی اصلی کہ نقلی؟ او نہیں۔ وچ جے بولیں گا سوہنیا۔ بابے دی گٹھری کھل گئی آ، اوہنے کی کرے گا کہ اک تنکا وی تھلے نہیں ڈگے گا، اوہ اک تنکا آرام نال پھڑ لے گا، باقی گٹھری ساری ڈگے گی۔ اک تنکا وچ، اک تنکا تھلے نہیں۔ جی، میں نا قسمے میرے کولوں نا ہن برداشت میری ختم ہو گئی اے۔ کیسا وا، اک تنکا پھڑ لے گا، باقی گٹھڑی جاندی جان دے گا۔ اچھا، بس کرو استاد جی۔ اوہ تنکا اوہنے کن چ مارنا وا، اوہنے کہنا وی اک تھام لو، باقی جان دیو۔ لے۔ نہیں، ہن دسن گے وی دسو میں کی کہیا، کہو نا۔ یوٹیوب تے غلط لکھیا ہوندا وا۔ بکواس کردا۔ پتہ کنے ویوز سی اوہدے؟ اک میں تہاڈی خاطر ساری ساری رات لبھ کے تے میں سوال لبھاں تے تسی اتوں مٹی کر دیندے اوہنوں۔ آہو۔ نہ یار، ایہہ کم نہ کریا کرو، لیکن تسی وی سوال کوئی سواد دا لبھیا۔ سواد دا نہیں ہن لبھدا، وچ وچ مینوں جیہڑا لبھدا اوہ والا۔ اک میز دیاں تن لتاں نیں، فیر وی اوہ ڈگن نہیں ڈیا، کداں؟ ایداں نہیں ڈگدا۔ کداں دسو؟ اوہدیاں تن لتاں تن فاصلیاں دے اتے نیں، جیہڑے ہوندے نیں۔ نہیں، نہیں۔ جینوئن جداں چار ہوندیاں نا، میز کھڑا وا، چار لتاں نیں، اوہ اوداں اوہدیاں تن نیں، لیکن اوہ ڈگن نہیں ڈیا۔ استاد جی، میں تاں جواب دے دیاں گا، سارے میرے نال تاڑی مارنی، شانہ بشانہ تاڑی ساتھ۔ توں مطلب لکی رانا۔ ہاں جی، ہاں جی، دس۔ استاد جی، میز پٹھا ڈاہیا اے۔ نہیں۔ اٹاں رکھیاں تھلے۔ نہیں۔ تھلے سوٹی لائی اے۔ نہیں۔ اوہ جس پاسے اوہدا لت ہے نہیں، اوہ حصہ کندھ نال لایا۔ نہیں۔ نہیں بھائی۔ ہار گئے بھائی؟ ہار گئے۔ ایہدا جواب ایہہ اے، جاہلو، ایہدا جواب ایہہ اے کہ میز کھڑا ہووے نا، چار لتاں ہون، اک لت لاہ وی دے تے اوہ ڈگدا نہیں ہوندا، اوہ کھڑا ای رہندا ہوندا۔ کدی دسو مینوں کداں ڈگیا میز کدی؟ تن لتاں ہون، اک لت لاہ دیو، میز نہیں ڈگے گا۔ جاہلا، انھیا، کھوتیا، بے غیرتا۔ مینوں بڑا غصہ آؤندا۔ غصہ آؤندا۔ نہیں ڈگدا ہوندا میز۔ اچھا۔ تن لتاں اوہدیاں کھڑیاں نیں، نہیں ڈگنا۔ ہاں، اوہدے تے تھوڑا جیہا وزن پاؤ یا انج کرو، فیر ڈگے گا اوہ۔ ہاں۔ اک بندہ انھا وا، لو، اک بندہ بالکل انھا وا۔ ٹھیک اے جی۔ اوہ ویکھ رہیا، اوہ سب کجھ فیر وی ویکھ رہیا، کداں؟ خیالی۔ نہیں، خیالی نہیں، دسو۔ تہاڈے حساب نال انھا وا نا۔ نہیں، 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 جینوئن انھا، جینوئن انھا وا۔ ٹھیک آ، لیکن اوہ ویکھ رہیا فیر وی۔ لو جی، جواب دیاں گا، سارے تاڑی مارنی، شانہ بشانہ میرا ساتھ دینا وا۔ ہاں جی، ہاں جی۔ استاد جی، میرا جواب تاں سن لا۔ اوہنوں سارا کجھ پتہ کداں نظر آؤن ڈیا؟ ہاں۔ اوہنے پچھے بندہ رکھیا۔ نہیں، ہار گئے۔ نہیں جی، نہیں۔ ہاں جی۔ انھا ویکھ سکدا وا۔ بول نہیں سکدا۔ ہاں۔ بولا تے گونگا ہوندا۔ اچھا، اوہ۔ لو جی، میں تہانوں جواب دینا۔ بھا جی، میں تہانوں کہیا وا کہ اوہ انھا وا بالکل، لیکن اوہ ویکھ رہیا وا فیر وی۔ ٹھیک آ؟ ہاں تے ٹھیک آ، اوہ ویکھ رہیا وا، اگوں اوہنوں نہیں کجھ نظر آ رہیا، اوہ کی کرے ہن؟ واہ، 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 فرید بھٹ اے۔ واہ، استاد جی۔ واہ، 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 واہ۔ مینوں اک گل دسو، تسی سارے پینڈو آں، اسی جاہل۔ اپنے کم دے کاشی ناتھ ہوئے او۔ پتہ نہیں لگن دین ڈئے۔ یار، میں تہانوں کہہ رہیا۔ او بھا جی، کوئی ہدایت والا سوال تے کرو تسی۔ کولوں ای سوال، کولوں ای جواب۔ کتھوں، یونیورسٹی توں سوال کرن؟ مت ماری پئی روزے ساڈی۔ اچھا، مینوں نہیں سی پتہ، سوری یار فرید۔ دسو استاد جی، اک بندہ گونگا، اوہ بول رہیا، کداں؟ صحیح، ایہی جواب ہیگا یار، بس کر۔ سمجھ وی لگدی، سمجھ وی لگدی۔ سپیچ وی کردا وا، سمجھ وی کردی اے۔ جپا، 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 جپا۔ نہیں، نہیں، ہار گئے۔ اوہدا ناں گونگا وا۔ جی استاد جی، دیکھیا؟ جداں دا سوال کرنے، فیر اوہنے بجھنا وا۔ اچھا جی، ایہہ دسو، اشرف نے اسلم نوں کہیا۔ او بس کرو استاد جی، آہ والا رہن دے۔ خدا دا واسطہ جی۔ اوہ کوئی گل ہوئی آ بھائی؟ او یار، آہ سوال وا کوئی؟ اوہ سوال نہیں، گل دسن ڈیا، رولا بنیا گل دا۔ اسلم نے اشرف نوں کی کہیا؟ کی کہیا جی؟ اسلم نے اشرف نوں کہیا، "تیری بڈھی میری بڈھی اے۔" لے۔ اوہنے کہیا، "اوکے۔" کداں؟ اوہنے پیسہ دیکھیا؟ نہیں۔ ہاں، ہاں۔ اوہنے کہیا، اوہ دھوکا ہو گیا ہونا نا، اوہنے کہیا وی یار تیری بڈھی میری بڈھی اے تے میری بڈھی تیری بڈھی اے، جیہڑی نا نکاح دے ٹائم توں گھیڑا ہو گیا۔ نہیں۔ نہیں، میں دساں استاد۔ ہاں جی۔ دو عورتاں جا رہیاں سی۔ اسلم نے کہیا کہ یار ایہہ کون آ؟ اوہنے اشرف نے کہیا، یار تیری بڈھی میری بڈھی اے۔ ہاں تے کی؟ ہار گئے، ہار گئے۔ اسلم نے اشرف نوں کہیا، "تیری بڈھی میری بڈھی آ۔" اوہنے کہیا، "اوکے۔" اشرف بے غیرت آ۔ واہ، واہ، واہ۔ اوہ نہ۔ یار۔ ایہہ کیہڑا جواب ہویا؟ کی گل آ تینوں؟ یار، آ کے ہاں جی، کوئی سوال۔ اوہ نہیں غیرت مند آدمی، اوہنے کہیا، "ہاں، ٹھیک آ۔" ایہہ تے غیرت مند بندہ ہوندا نا جیہڑا کہوے۔ دماغ خراب۔ دماغ خراب اے ساڈا، اسی پاگل ہیگے وی اسی بیٹھے سوالاں دے جواب ایڈے سیریس سوچن ڈئے ہوندے، اگوں جواب تسی پک یار، جدوں استاد جی سوال کرن، توں چپ۔ بھا جی، میں جو کہواں تیری بڈھی میری بڈھی آ تے توں کہویں اوکے، تے توں بے غیرت ای ہویا فیر۔ آہو یار۔ نہیں، ہویا کہ نہیں؟ اوہ ذیشان ہویا جی۔ اگلا سوال۔ فیصل رامے 3 مہینے تک سگرٹ پیے گا کہ نہیں؟ گیس۔ میرے حساب نال نہیں پیے گا۔ نہیں پیے گا۔ نہیں پیے گا۔ ہاں۔ نہیں پیے گا، نہیں پیے گا، نہیں پیے گا۔ نہیں پیے گا؟ نہیں پیے گا استاد جی۔ تسی دسو ہن ایہدا جواب۔ تسی ہار گئے، تسی ہار گئے بھائی۔ واقعی نہیں پیے گا۔ شٹ یار، ایڈا صاف نہیں ہے۔ اک بندہ اپنے پتر دے نال تریا جان ڈیا۔ اچھا۔ اک بندہ اپنے پتر دے نال تریا جان ڈیا تے اوہ ڈگ پیندا، اوہدا پیو، یعنی اک بندہ جیہڑا جا رہیا نا، اوہ ڈگ پیندا۔ اوہدا پتر اوہنوں چکن لگدا، کہندا، "پتر، مینوں اوتھوں ہتھ پا کے چکیں جتھوں تیرے پڑدادے دا ہتھ نہ لگا ہووے۔" دسو کتھوں چکے گا اوہ؟ والی گل آ۔ دسو کتھوں چکے گا؟ یار، خدا دا خوف کرو، اس گمراہ نہ کرو سانوں، اسیں ساریاں سوال۔ او یار، کی آ؟ لے، آہ کیہڑی گل ہوئی؟ اوہ تے پیو ماں دا سوال وا، مان لو۔ تسی یار، تسی کیوں اگلے پاسے جاندے؟ تسی ایتھوں سوچو، تسی اینا سوچو۔ اک بندہ اپنے پتر نال تریا جا رہیا، اوہ بندہ ڈگ پیندا، اوہدا پتر چکن لگدا، کہندا، "بیٹا، مینوں اوتھوں چکیں ہتھ پھڑ کے، جتھے تیرے پڑدادے دا ہتھ نہ لگا ہووے۔" آ گیا جواب۔ دسو کداں چکے گا؟ جواب آ گیا۔ ہاں۔ ساریاں نے تاڑی مارنی، شانہ بشانہ۔ ہاں۔ اوہنے سر توں پھڑ کے ایں۔ نہیں، اوتھے وی پڑدادے نے پھڑیا ہو سکدا کدی۔ ہاں جی فرید صاحب۔ نک توں پھڑ کے اوہنے ایں تاں چکیا۔ نہیں۔ نہ بھا جی، میں دس۔ ہار گئے۔ اوہنے پلاس نال اوہدیاں انگلاں پھڑ کے۔ اللہ معافی۔ بھا جان، ہار گئے۔ کچھاں توں۔ بہت ٹائم ہو گیا، کچھاں توں کیہڑا پھڑدا؟ بھا جی، گل ایہہ اے کہ اوہدے پتر نے جتھوں مرضی آرام نال جپھا پا کے چک لیا، کیونکہ اوہدا پڑدادا اوہدے پیو توں پہلے ای مر گیا سی۔ اپنا خیال رکھنا اگلے پروگرام وچ۔ اپنا خیال رکھنا ناظرین۔ آ ویکھ لو یار ناظرین۔ سوال کول مٹھیا توں۔ اوکے، اللہ حافظ، کل فیر ملاں گے۔ کل فیر ملاں گے، کل، کل، کل والے وی، کل والے، کل پروگرام والے، کل والے آ جاؤ وی، کل والے۔